غریباں مسکیناں دی فریاد سن لوو۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر۔ نی سوہنی باجی تینوں مولا حج کراوے، نی تیری جوڑی سلامت روے، نی اللہ تینوں پتر دوے۔ کوئی غریب مسکین دی آہ سن لے۔ نی کوئی پاٹے پرانے کپڑے دے دے، کوئی آٹا دے دے، کوئی دانے دے دے۔ نی باجی، سوہنی باجی۔ او شالا خیر ہووے۔ ہیلو، ہیلو۔ او بسم اللہ، او میری نپالو۔ او توں میرا مڑ فون، میرا دل آہندا اے، توں میرا فون سن۔ ہیلو۔ ایہنے کی ساڈی امداد کرنی اے؟ ایہنے تاں لپیاں کناں چ پائیاں ہوئیاں نیں۔ ہاں، ہاں، میں سندا پیا تیری مٹھی آواز۔ باجی، ساڈی گل سن لے، کوئی مدد کر دے۔ اللہ تینوں سوہنا پتر دوے۔ اک منٹ۔ او باجی، میری گل سن لو۔ آ غریب مسکین تہاڈے دوارے آئے کھلوتے نیں، کوئی مدد کر دے۔ آ تاں بھائی فقیر وی عجیب ٹاپ they ودے نیں۔ تے کیہڑے ٹاپ they? اللہ تیرا جلدی جلدی ویاہ کراوے، جے ویاہ ہو گیا تے اللہ تینوں پتر دوے۔ مدد کر دے غریباں مسکیناں دی، اساں دوویں بھین بھرا، ساڈا ماں پیو مریا ہویا اے۔ اچھا، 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 ٹھیک۔ وے بھرا، وے باؤ، وے کوئی خیرات دے دے باجی نوں، غریب اے باجی تیری۔ اچھا۔ وے بھرا، وے تیرا اللہ بھلا کرے، وے مر جائے شالا۔ ہاں جی، ہاں جی۔ وے باجی، اللہ تیرا بھلا کرے، کوئی خیرات دے دے، تیرے بوہے تے آئی آں، خالی نہ ٹور۔ آ ٹب کی شے واسطے لئی ودے ہو؟ ایہہ دانے آٹیاں واسطے رکھیا ہویا اے۔ ایہدے چ کپڑے پاٹے پرانے اوہی سی سی کے پا لینے آں اسی۔ وے آ ٹچ فون ای دے دے مینوں۔ اوئے ہوئے، ایہہ موبائل اگے میں شادیاں توں ویلاں چا چا کے لیا۔ ایہہ توں وی ساڈے ورگا ای ایں۔ نہیں وے بھرا، موبائل دے دے، سانوں بہت شوق اے موبائل دا، ساڈے کسے وی پکھی واس کوئی موبائل کائی نہیں اے۔ او نہیں، ایہہ میں نہیں دے سکدا۔ اے بھرا، دے دے وے، اللہ تینوں ہور چار چار مدینے والا تینوں موبائل دیساں۔ ایہہ اک سانوں موبائل دے۔ چل جے لے چار دے، مڑ تینوں میں دیساں۔ مرنا اے، اوہ تے پتہ نہیں جیونی اے کہ مرنی اے، کہ توں جیونا اے کہ مرنا وے۔ اوئے، میں تے اک مر ویساں میں وی۔ او میں گل کریندا ودا، وے سندی نوں پئی آ۔ وے نہ کری جانے صبح صبح فقیر نوں آ کے دوارے تے، کسے فقیر نوں خالی نہیں ٹوری دا۔ آ لے، آ، توں لے جا، جا، جا۔ آ۔ ایہہ تاں بہت بھورا اے سنڈی۔ وے آ موبائل دے چا سانوں۔ وے آ موبائل دے چا، وے باؤ۔ وے باؤ، گل سن وے۔ وے باؤ۔ دیر کھلے۔ ایہہ کنجوس جیہے نے 10 روپے دتے نیں۔ ہیں؟ کنے کنے لوک مینوں پیسے دیندے نیں، اس کنجوس نے مینوں، پہلی واری اس کنجوس نے مینوں موبائل کوئی نہیں دتا۔ میں جیہدے کولوں کوئی شے منگنی، اوہ مینوں دے دیندا اے۔ بھورا جیہا کمینہ۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر۔ اوئے سنڈی، لگدا اے آ پنڈ ہیگا، ہے نا؟ جی۔ مگر پنڈ تے بہت چھوٹا جیہا ہیگا، ویکھ لینے آں۔ چار پنج گھر نیں، ایہہ منگ کے نا فیر آپاں گھر چلنے آں۔ مینوں تاں بڑی بھکھ لگ رہی اے۔ اک منحوس جیہا صبح صبح دھمی والے میرے متھے لگ گئے۔ کمینہ، نہیں تے ایس ٹائم تے اپنی دیہاڑی جیہڑی اے نا، کوئی تقریباً توں تقریباً 10-15 ہزار دی تے ہو ای جاندی اے۔ جی۔ مگر ایہہ ویکھ نا، کچھ ہے نہیں، ایہہ 600-700 روپیہ ہیگا۔ چلو ویکھنے آں۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر، جو دیوے اس دی وی خیر، جو نہ دیوے اس دی وی خیر۔ او تہاڈا بال بچہ جیوندا رہوے، تندرستیاں مولا دیوے۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر۔ جو دیوے اس دی وی خیر، جو نہ دیوے اس دی وی خیر۔ او یا اللہ، نی میری سوہنی باجی، نی اللہ تیرے بچے جیون۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر، جو نہ دیوے اس دی وی خیر۔ یا اللہ۔ او باجی سوہنی، نی ذرا باہر آئیں نا۔ ویچ نکل آئے سنڈے۔ او خیر ہووے، کدے؟ کدے؟ اسی منگن والے آں، ہور کتے۔ تے اسی اگے پرانے آں۔ وے جا وے، کسے گھر والے نوں بھیج وے، کی تیرے کھرپے ورگا منہ۔ میں تاں صبح 7 وجے ایتھے آیا پرانا بن کے، تے مینوں ویکھ کے گھر چھوڑ کے بھاگ گئے۔ میں تاں ٹوکرے لکا پیا وے، کدی تاں ہٹ کے آوسے۔ او صحیح گھر پر نسے نیں تینوں ویکھ کے، مرے موئے مردے کھولن والیا۔ او تے توں ایڈی سوہنی سی وڈی تے پیندی ودی ایں، کسے وڈے گھر نال شادی کر لے آ تے رج کے کھاویں آ بہہ کے۔ وے دور ہو، وے دور ہو کے گل کر میرے توں۔ اچھا، لگی سمجھ؟ منگنا کوئی بری گل نہیں، میں منگ کے کھانی آں، ٹھیک ہے نا؟ ایہدے چ میں اپنی شان سمجھنی آں تے میں اک فقیرنی آں، میں لوکاں دے گھراں چوں منگنی آں، ٹھیک ہے؟ میں کوئی ڈاکے نہیں ماردی، کوئی چوری نہیں کردی، کوئی مرے تیرے ورگیاں نال میں فریب نہیں کردی، جیہڑے تینوں ویکھ کے گھر والے گھر چھڈ کے نس گئے نیں۔ پتہ نہیں توں کی کیتا ہیگا۔ وے مرے میرا بھرا اے، میں باندر، میں تینوں قلندر نظر آنی آں۔ آ رینڈی تریہہ توں مردے پئے نیں۔ اچھا، گل اے، دور، دور۔ آپس وچ کھلے آں، بھئی ایتھے کرایہ کوئی نہیں، جس توں میں سر دتی پیا وچ، یا مینوں نال رلا لے تے یا 50 روپے میں دتی ونج توں۔ اے چل، اے چل۔ اچھا، ہک شرط تے۔ ہیں؟ او دو میمنے کھڑوتے ہن نا۔ او میرے نا۔ او جیہدے وی ہے نیں، او توں مینوں ہک میمنا دے دے، خدا واسطے۔ میں تینوں دعاواں دیساں۔ روپیہ 500 میں چا دے، تے میمنا دینا۔ وے جا وے، او تاں نقلی ہے۔ ہاں؟ ہاں۔ ایہدا مطلب ہے توں لین والی نہ ہو۔ وے توں بھیک دینی ہے کہ نہیں دینی؟ توں کی رنگیلے ورگیاں ریڑاں بھنن لگ پیا میرے نال؟ میں تاں پرائے بوہے تے کھلا، میں تینوں کتھوں دیواں؟ توں بھیک نہیں مینوں دینی؟ اللہ دیسی، میں تاں اگے لین والے آں۔ در کھلائی۔ اج میرے کول کیش ہوندی تاں میں 50 تاں ایتھوں منگنا۔ وے ڈرانا کاہتوں پیا ایویں؟ نہیں دینے تے نہ دے۔ میرے کول ہے نہیں کہیں نا۔ دمی والے پتہ نہیں کیہڑے منحوس دے میں متھے لگ گئی آں۔ ایہہ وڈا منحوس تاں توں نال لائی ودی، میں تینوں ڈیوݨی کیش آ۔ تے چل وے دفع ہو جا پراں۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر۔ چل بھئی سنڈی، آ جا۔ اگلے پنڈ دی وی تیاری کرنی اے آپاں۔ انشاءاللہ نا، دو چار دیہاڑیاں تک میں اپنا گیٹ لوا لینا اے۔ او جمو! او جمو! پتہ نہیں کتھے مر گیا کمینہ جیہا، عذاب جیہا، پتہ نہیں۔ وے باہر نکل وے۔ بس باہر ہی بہہ جانے آں۔ ٹنڈ اپنی کڈھیں، توں نہ باہر نکلیں۔ منڈیا سوٹا۔ تسی جناب سد ماریا تے بندہ حاضر ہو گیا ہے۔ آ گئے ہو؟ آ گئی ہاں۔ ہے، میں تیرے واسطے روٹی لے آندی اے۔ روٹی؟ ہاں، او وی ساگ والی۔ دے گئی روٹی۔ ہاں۔ آ ویکھ، ساگ والی روٹی لے آندی آ میں۔ آہ کم تیرے نہ گائے۔ کتنی ویری میں تینوں روکیا بھئی آہ کم نہ کیتے کر۔ آہ پھادا چھوڑا۔ اچھا گل سن میری۔ کارڈ آیا ہے تے آپاں شادی تے جاونا ہے۔ تے شادی وی اپنی بہوں قریبی ہے پئی۔ اپنا اٹھی تے کپڑے چینج کر، نویں کپڑے پا تے شادی تے چلیے۔ نہ، نہ، نہ۔ میں اک ہور پنڈ کرساں، پن کے آساں تے فیر جاساں، کیونکہ میں اپنے گھر دا بوہا لوانا ہے۔ ٹھیک ہے نا؟ یعنی کہ توں ہک ہور پنڈ ویسیں، اتھوں پن کے آمسیں تے بوہا لویسیں۔ آ ویکھ پیسے۔ کمال ہو گئی ہے۔ میرے کول تاں بڑی غلطی ہو گئی۔ اگر میں تیرے نال ایہہ شرط نہ رکھدوں بھئی ہک دینہہ توں پن چا تے میں اپنا پنن چھوڑ دیساں، پر توں تاں پنن دا ٹھیکہ چا لیا۔ بہتر ہے کہ توں اتھاں ہی رہ، میں آپ کلا شادی تے وینا۔ وے!